یا رسول اللہ وسلم علیک یا حبیب رحمت دامی با خدایا باغ سکا کر ہریا سبحان اللہ بوٹایا سے امید میری دا کر دے میرے بریا سبحان اللہ وا کریم امت دا والی تے میرے شفاعت کردہ سبحان اللہ آپ یتیم یتیمہ تائیں ہاتھ سرتے درگاہ دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں ٹر گئے جنہاں دے سجن اور دے تک تک قبراں تے خس خس جتنا قدر نہ میرا تے میرے صاحب نو وڈیائیاں صدقے جاواں نہ اچیاں تو جنہ توڑ نبھائیاں ہائے افسوس محمد بخشا تے پہلی رات قبر دی بے صبرانو جنم مل سی تے جنت چیز صبر دی